سکیاں روٹیاں توں پتیسا، کپڑیاں توں پتیسا۔ باجی، پتیسا دیوے آ جی۔ 10 روپیاں دا؟ ہاں جی۔ لے میرے بھرا۔ پتیسا، بڑا مزیدار پتیسا۔ نی باجی، زندگی چ پہلا واقعہ ہے کہ جیہڑا توں پتیسا ویچدی پھردی ایں تے بندہ تیرا کوئی نہیں ہیگا۔ نی بھین، کی کراں، بندہ میرا مینوں چھڈ کے دفع ہو گیا کدے۔ دفع ہو؟ ہاں ہائے، تے توں فیر اوہنوں دفع ہون دتا؟ تے ہور میں کی کردی، خسماں نوں کھاوے نہیں تے نہ سہی، کی گل ہے، آپاں آپدی زندگی نہیں جی سکنیاں ہاں؟ نی او تے تینوں چھڈ گیا ہے، تے پر توں ہیں ایڈی سوہنی تے کوئی زمیندار کر لا۔ نی بھین، میرے نکے نکے بچے نیں، سمجھ آندی پئی نا؟ میں محنت مزدوری کر لیساں تے آپدے بچے پال لیساں، لیکن ہن میں کسے نوں پلے نہیں پاونا۔ میری سن لے گل، توں نک دی سیدھ تے ایویں چلدی رہسیں تے ساری زندگی آ پتیسے ویچدی رہسیں تے سانوں کی، میں تے تینوں مت پئی دینی آں۔ مینوں نمکو دے 10 دی۔ ویکھاں کنی کو دتی، جا پھٹے منہ، تاں ہی تاں تینوں چھڈ گیا۔ پتیسا دی۔ پتیسا لینا ہے؟ ہاں، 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 پتیسا، پتیسا دے، پتیسا، پتیسا دے۔ کاکا، کتنے دا لینا ای؟ اوہ، میں تاں آپ تھتھی بنی کھلی۔ وے بھائیا، کنے دا لینا ای؟ ہاں، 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 20 دا پتیسا دے۔ اچھا، اچھا۔ لوہے دا پتیسا، لیلن دا پتیسا، سکیاں روٹیاں دا پتیسا۔ تے سوہنیے چھوہری توں پتیسا۔ او لکھ دی لعنت ہے، کوئی کرن والی گل کر، کیویں آیا؟ میری جان، تھوڑے جیہے نمکو تے تھوڑا جیہا پتیسا۔ جیویں آپ چٹی ہیں، اونجے چٹا پتیسا دینا میری جان۔ کنے دا لینا ہے؟ پہلی گل تاں اے، مینوں جان جون نہ سد پیا، تیرے گھر ماواں بھیناں کوئی نہیں ہیگی؟ ہائے ہائے میری جان، جے ساڈیاں دھیاں بھیناں ہوندیاں تاں اساں تینوں چھیڑنا ہی؟ اچھا، ایندا مطلب ہے تیرے گھر دھیاں بھیناں ہوندیاں تے توں انہاں نوں چھیڑے آ۔ جا کھچ دی کھچ آ۔ معافی ملی جاوے جی۔ آ لو جی، پتیسا دی 10۔ کی میں ہتھ نہیں دھوتے؟ پراں کھلو تھوڑا جیہا۔ کی میرے کول بو پئی؟ میں تینوں دساں، بندے دا نک وڈھن ہووے تے کسے ہور بازار وچ، جتھے رہی ہیں، تھاں میرے نک وڈھن واسطے توں اتھے پھیری لا لئی۔ او بھائی، ہیلو۔ توں کی لگدا؟ لائی کر، سوانی ہے میری۔ او چل۔ سوانی؟ میں تے کوئی نہیں تیری سوانی سوانی ہیگی۔ حیا کر، حالی نکاح چ حیا کر۔ بے شرم نہ بن، بے شرم نہ بن۔ او بھائی، ہاتھی دے چاچے آ، چل دفع ہو جائی توں۔ کی پیا نا؟ کی پیا نا؟ میری سوانی ہے، میری سوانی ہے، نکل جا۔ توں میرے تے کس گل دا حق جتاندا ہیگا، ہیں؟ ایڈا تیرے چ حیا ہوندا نا تے میں اج اس نوبت تے نہ ہوندی، سمجھ آندی پئی نا؟ بل پتیسا چھڈ، چل گھر۔ کیوں جاواں؟ چل گھر۔ کیوں جاواں؟ میں تینوں آہندا دفع ہو جا گھر، میری عزت نہ ونجا۔ توں ایہدے کولوں طلاق لے تے میرے نال شادی کر، میں تینوں بہا کے کھواواں گا۔ لکھ دی لعنت ہے۔ گل سن لے میری، میں آپدی محنت مزدوری کر کے تے میں آپدے بچے پال لیساں، سمجھ لگی ہے نا؟ مینوں تیرے ورگے باندر دی کوئی نہیں ضرورت ہیگی۔ او بھائی، اے بھائی، اللہ دا ناں ہے، ساڈے گھر دا معاملہ، توں ہک واری جا۔ تے مینوں پتیسا دے، میں بھاگ جاساں۔ اے دے پتیسا جاوے، دے وے۔ چھ ویلے جے پیسے تے دے چھڈے۔ مور جی مجاز بنے دا اگلا۔ بھائی جا۔ Hello, hello. ساڈا سائی نہ پئی کرے۔ میں دروازہ پیا۔ دفع پرا۔ ہاں، دس کی بیماری تینوں؟ او بھائی۔ ہائے ہائے، اکھ ٹک گئی ربو کملیاں دی۔ اوئے اکھ ٹک گئی اسے کلی تے۔ بینو، گل سن میری، میں منینا وعدہ میرا، میں منینا تینوں میں مار کٹ کے گھروں کڈھیا، پر توں جیہڑی میری عزت ونجاونی آئی نا، سائے ونجا لئی اے، تے میں اے وی ازما لیا ہے، اگر توں خراب ہوندی ہو نا، تے توں اگاں شادی کر لویں ہا۔ تے میں من گیا کہ توں واقعی اچھی ہیں تے بالکل حیا تے شرم والی ہیں، تے میں معافی منگنا تے توں گھر آ جا، گھر چھڈ دے، میں معافی منگنا، مرد ہو کے معافی منگ۔ اے پتیسا نہیں چاہیدا، نمکو دیو چاہیے۔ توں لاندا ہی ہے مگروں کہ کوئی نہ؟ نہیں، اللہ دی قسم ہے، ہن تسی مینوں آ دیونی ہے، دے ہم۔ دفع ہو جا پراں۔ او بھائی جا یار، جا۔ او یار، میں پیسے دتے، بڑے چبل تے نہیں ہوں۔ تے۔ ایکشن۔ او یار، انسان بن، پرے دفع ہو جا۔ بھاگ لے مار۔ پیسے دتے اللہ واسطے نہیں کھلوتا ایتھے۔ اورے کر وے بھائی، پھڑا اورے۔ اے بھائی وچوں کڈھ، تو بھائی وچوں کڈھ دے۔ بھائی وچوں کڈھ دے۔ کیہڑے میراثی دے متھے لگ گئی آں میں۔ بھائی وچ کر دے، بھائی وچ کر دے، بھائی۔ بڑی مہربانی جی۔ گل سن میری، گل سن لے میری، تینوں آپدی غلطی دا احساس ہو گیا نا، میرے واسطے اینا ہی بڑا اے۔ جیہڑے خاوند ہوندے نا، او آپدیاں سوانیاں کولوں معافیاں منگدے چنگے نہیں لگدے۔ تینوں آپدی غلطی دا احساس ہو گیا، مینوں اینا ہی بہت اے۔ تیری مہربانی، توں من گئی ایں تے اللہ تینوں خوش رکھے۔ تے ہن توں چھڈ اے، میں پھیر لیساں، توں گھر چل، گھر چل۔ چلو ٹھیک۔ آ جی میری سوانی نہیں کھاندی پتیسا جی۔ او لکھ لعنت ای، او خنزیر آ، او میں نال قراری ہٹاون آیا، پتیسا لون آیا۔ بھج جا، بھج جا کتیا ہن۔ بھونک نہ مار، تینوں آہندا پیا۔ اوئے ہوئے۔ او نکل جا پراں جا۔ او لعنتیا، او رچھ دے چاچیا، اوئے او ایڈی سوہنی سوانی کھلوتی آہی۔ آ ویکھ نا، آ میری سوانی نہ کھاندی۔